محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ شعر اہل حدیث مقرر خوشلحان انداز علامہ حبیب الرحمن یزدانی حضرت مولانا حافظ اکرم زاہد بھٹوی صاحب خطیب اعظم گجرانوالا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں بزرگوں احترام دلائق میری اسلامی روحانی ماں بہنوں، آج دے اس عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام دے اندر میرے تو پہلے علماء کرام نے اپنے اپنے انداز دے نال تساں احباب دے سامنے قرآن و حدیث دی روشنی دے اندر بیانات فرمائے نے۔
اللہ کل دعا ہے اللہ انہاں دا بیان کرنا تسا احباب دا سننا اپنے دربار اندر قبول و منظور فرمائے، اور سب دا اج رات دا بیٹھنا اللہ قبول فرما کے قیامت نو ساڈی سب دی نجات دا سبب بنا دے۔ تو میں انشاءاللہ تھوڑے وقت دے اندر اس مجلس دے اندر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اس حوالہ دے نال کہ آپ اللہ دی عبادت کس طرح کر دے، آپ دی نماز تہجد دے حوالہ نال چند گزارشات کروں گا۔ ویسے بھی دوستان دی زیادتی بڑی ہے، پتہ بھی ہے کہ میں دل دا مریض بائی پاس کرایا، اتنی دیر میں بیٹھ نہیں سکتا۔ بہرحال جو اللہ نو منظور ہوئے گا میں کچھ بیان کراں گا۔ ویسے بھی میری عادت ہے، میں یہ نہیں چاہتا کہ تقریر دے اندر کوئی شور شرابہ ہوئے، نعرے بازی ہوئے، یا کھڑا کیتا جائے، ہاتھ اٹھائے جان، کچھ کیتا جائے، انداز اچھا نہیں۔ اہل حدیث دا مجمع ہے، اہل حدیث دا سٹیج ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی صحابہ اکرام دے سامنے آپ واضح و نصیحت فرمان دے، اللہ دا قرآن بیان کر دے، لیکن ایسا انداز نہ۔ حضرت امّا جی اسماء رضی اللہ تعالی عنہ فرما دیا نے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر ایک دن واز فرما رہے نے، صحابہ دا مجمع لگیا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت دے وچوں قبر دا تذکرہ فرما رہے نے۔ آپ نے قبر دا بیان شروع کیتا ہے۔ آج ساڑھے باز، ساڑھے جلسے، ساڑھی اینا کانفرنس دے اندر بجائے کہ دل دے ہوتے اللہ دا خوف تاری ہو جائے، کوئی اللہ دا ڈر پیدا کر کے آنکھ وچوں آنسو دا قطرہ نکل جائے، مذاق ہاسا اور شگر ہے۔ پاک پیغمبر جس وقت واز فرمان دے، اللہ دے نبی دی ساری زندگی دی واز، اللہ دے پیغمبر دی ساری زندگی دی تبلیغ، آپ صلی اللہ علیہ وسلم دے خطبات جمعہ کوئی شخص ثابت نہیں کر سکتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واز فرما رہے ہوں۔ واز دی نمبر علیہ السلام دی زندگی دا ایت و نمونہ ہے کہ اللہ دے نبی واز دا ذکر فرمان دے، اللہ دے پاک پیغمبر قرآن دی تلاوت کر دے، سرناٹا چھاری ہو جاندہ، آبادیاں اکھاں وچوں آنسو نکل، اللہ دے نبی بھی رو لیا کر دے۔ اس واسطے بھائیو انسان اس انداز نہ میری زندگی کے اندر تبدیلی پیدا ہو جائے، آج ہاں میں قرآن حدیث سن کے آیا، میں قرآن حدیث سن کے آیا تو دور رہنے والا مجلس دے اندر میں قرآن حدیث سن کے آوا، ہمیشہ واسطے نماز پڑھن والا بن جاوا۔ میں قرآن تو انسان کتنی دیر تک رب دے ذکر تو غافل رہے گا، کی پتا ہے قدم اٹھیا ہے اگلا قدم موت دا آ جائے، کی پتا ہے بول لیا ہے دوسرا بولن تو پہلے میرے تے موت دا پیغام آ جائے۔ حضرات کی پتا ہے میں آنکھ نو بند کیتا ہے، میرا مالک میں نو دوبارہ میری آنکھ کھولن دی ہمت طاقت دے کے نہ دے، میں ساہ باہر لے کے آیا دوبارہ اندر سا جان دی رب ہمت طاقت دے کے نہ دے۔ اس واسطے حضرات اپنی زندگی قیمتی زندگی جوان اپنی جوانی کیوں برباد کر جائے دنیا دے کھیل تماشیا دے اندر، بزرگ اپنی بزرگی کیوں برباد کر جائے دنیا دے کھیل تماشیا دے اندر۔ اس زندگی بڑی قیمتی ہے، جس زندگی دے اندر انسان اللہ دی عبادت کر جائے نماز پڑھ جائے، تیری آمد دا مقصد بھی اللہ دی عبادت ہے، میری آمد دا مقصد بھی اللہ دی عبادت ہے، دنیا تے تیرے آن دا مقصد بھی اللہ دی رضا حاصل کرنا ہے، میرا آن دا مقصد بھی اللہ دی رضا حاصل کرنا ہے۔ آؤ حضرات اپنے پاک پیغمبر دی رات دی زندگی دیکھ، دن دی زندگی دیکھ، اپنی راتہ بھی دیکھ لے۔ امی عائشہ صدیقہ رضی
رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن اللہ دے پاک پیغمبر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا 63 سال دی زندگی گزار گئے اور میرے بھائی جان والے چلے آئی جانا ہے کسے ہمیشہ اس دنیا تے نہیں رہ جانا جیڑا آئے انہیں جا کے رہنا ہے میرے آقا دنیا تو تشریف لے جاندے نے صحابہ کرام چند صحابہ آپس دے اندر بیٹھ گئے آندے نے یار چلو آج اپنی امی عائشہ دے دروازے تے چلنے اماں جی کو اپنے نبی دی زندگی دا حال تے پوچھ لئیے نبی پاک دی زندگی دے بارے کوئی واقعہ سن کے آ جائیے چند صحابی اٹھ بیندے نے میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے دروازے تے آئے نے آکے ادب نال کھلوتے نے آندے نے ساڑی اماں جان سانو ایتے دس دیو نا ساڑے سونے پیغمبر دی زندگی دا کوئی واقعہ انوکھا سنا دیو اللہ اللہ اس بستی دے اندر رہنے والے اس مجمع دے اندر میری کوئی آن والی ایسی ماں پہن ہوئے جن دے سر دا تاج دنیا تو جا چکیا ہوئے جن دیاں بہاراں لٹ گئیاں ہوئے جن دے آرام دیاں زندگیاں میاں غمہ دے اندر مبتلا ہو گئیاں ہوئے جن دے سر دا تاج اجو نو اپنے گھر دے اندر نظر نہ آندہ ہوئے انہوں پتہ ہے جدو ان دے سامنے ایسی عورت دے سامنے ان دے خامن دا تذکرہ کیتا جائے ایسی عورت دے سامنے ان دے خامن دا ذکر کیتا جائے اس بی بی دا کی حال ہو جاندہ ہے ایک تے عام دنیا دا انسان ہے ایک خامد کوئی مولوی بننے والا ایک خامد کوئی پیر بننے والا ایک خامد کوئی وزیر بننے والا آئے آئے امی عائشہ کیوں نہ رون دیا میرے پیغمبر دا نام سن کے امی عائشہ دیا اکھاں وچوں آنسو کیوں نہ برس جاندے میرے پیغمبر دا ذکر سن کے جدو صحابہ میرے نبی دا نام لیندے نے اے ساڑی اماں جان ساڑے نبی دا کوئی واقعی زندگی دا انوکھا سنا دیو بس صحابہ دے زبان تو میرے نبی دا نام نکلے آئے اماں جی عائشہ میرے پیغمبر دا نام سن کے اپنے سر دے تاج محمد دا نام سن کے ماں جی نو کیڑیاں یادہ آ گئیاں نے کیڑیاں کڑیاں امی عائشہ دیاں اکھاں دے سامنے آ گئیاں نے ماں جی رون لگ پیندیاں نے اکھاں وچوں آنسو بہن لگ پہنے تے فرما دیا نے بیٹے ہو میرے او پتر ہو آج تسا کیڑیاں گلہ چھیل لیاں نے میں اپنے نبی دی زندگی دا کیڑا واقعہ سنا دے وہاں میرے پیغمبر دی تے ساری زندگی انوکھی گزر گئی ہے آؤ آئے ہو میرے دروازے دے تے میں اپنے نبی دی ایک رات دا واقعہ سنا دے وہاں اور اس بستی والیا اس مجمع دے اندر آن والیا دوستا میری یہ ماں میری یہ پہنے آئے ایک رات دا واقعہ امی عائشہ بیان پہ کر دیا نے اپنے پیغمبر دی ایک رات دا واقعہ میری تیری امی عائشہ بیان پہ کر دیا نے فرما دیا نے میرے نبی دے صحابیوں ایک رات واری میری ہے اجرا میلائے رات دا وقت میں بستر دے لیٹی ہوئیاں میرے سونے پیغمبر بھی بستر دے لیٹے نے رات دا تھوڑا جی حصہ گزر گیا ہے اور جوانا کلبہ وچ راتا برباد کرنے والے ہو گلیاں وچ راتا برباد کرنے والو چوکا وچ کھلو کے راتا برباد کرنے والے کلمہ نبی دا پڑھنے اپنے نبی دی رات ویکھ لے اپنی راتا ویکھ لے تیریاں راتا گزریاں کلبہ دے اندر گزریاں تیریاں راتا گزریاں چوکا وچ کھلو کے گزریاں اوہ بد نصیبہ میرے محمد دیا امتیا تیریاں راتا پہ گزر دیا نے ہائے ہائے رات ساری رات اپنے کان نال موبائل لگا کے غیر محرم بچیاں نو فون کر دیا پہ گزارنا ہے تینو شرم تے حیا نہ آئی میرے پیغمبر دی رات ویکھ لے جس پیغمبر دی سیرت دا تذکرہ سنن واسطے آیا ہے اس پیغمبر
پیغمبر دی رات کس طرح گزر رہی ہے. امی عائشہ فرماندیاں نے رات میری گھر دے اندر اللہ دے نبی انج بستر دے لیٹے نے, بار بار کورٹا تبدیل کری جا رہے نے. اللہ دے نبی کدی سجی کروڑتے نے, کدی بستر تے کھبی کروڑتے ہو رہے نے. رات تھوڑا جی حصہ گزرے آئے, آقا اٹھ کے بیٹھ جاندے نے تے فرما دے نے عائشہ پیاری ہے, میرا دل کردہ ہے میں اٹھ کے رب دی عبادت نہ کر لوا. ام پیاری ہے عائشہ, میرا دل کردہ ہے میں اٹھ کے اللہ دی عبادت نہ کر لوا. اماں جی فرما دیا نے میں آنی ہم محبوبہ, میں پلا اللہ دی عبادت تو توانو کیویں روک سکنیا, پر سونیا میں توانیاں جدائیاں بھی برداشت نہیں کر سکتی. کی پتہ ہے میری امی عائشہ نو میں لمبیاں جدائیاں برداشت کر بھی لینیاں نے, لمبیاں جدائیاں محبوب نال پہ بھی جانیاں نے. اماں جی آندیاں نے سونیا میں اللہ دی عبادت تو توانو نہیں روک دی, پر میں توانی جدائی بھی برداشت نہیں کر دی. امی عائشہ فرما دیا نے جگاں دے پیر میرے سامنے بستر تو اٹھ بیندے نے, آپ اٹھ دینے تے مشک دا منہ کھولے آئے, مشک وچوں پانی لے کے میرے نبی نے وضو کرنا شروع کر دیتا ہے. رات دا وقت ہے, اللہ دے نبی نے وضو کر لے آئے. واہ میری ماں عائشہ میرے نبی دیاں ہر اداواں نو ویکھیا, ویکھ کے نبی دے امتیاں نو بیان کر دیتا ہے. اماں جی فرماندیاں نے اللہ دے نبی نے پانی لیا وضو کر لے آئے, وضو کر کے میرے تیرے پیغمبر ایک چٹائی تے کھڑے ہو جاندے نے. اور دوستا ذرا غور کر, میرے نبی رات دا ویلائے, امی عائشہ دا حجرائے, آقا چٹائی تے کھڑے ہو جاندے نے. ماں جی عائشہ فرما دیا نے میرے نبی نے نماز نیت لئیے, میرے پیغمبر تہجد دی نماز نیت لئیے. رب جو فرما رہا نے وَمِنَ اللَّيْلِ فَتَہجد بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. اے میرے سونیا رات نماز تہجد دے اندر میرے قرآن دی تلاوت کر. میرے سونیا رات نماز تہجد اندر میرے قرآن دی تلاوت کر, میں تیرا رب تینو مقام محمود عطا کر دے وانگا. اماں جی فرما دیا نے نبی پاک نماز نیت لئیے, قرآن دی تلاوت شروع کر لئیے. میرے آقا قرآن پڑھ دے جا رہے نے, ہائے ہائے کدی قرآن نو سمجھ جائے, کدی قرآن تے غور کر جائے. اماں جی فرما دیا نے اللہ دے نبی نے نماز اندر نماز تہجد اندر قرآن دی تلاوت شروع کر لئیے. آپ پڑھ دے جاندے نے, اللہ دے قرآن دی تلاوت کری جا رہے نے. میری ماں عائشہ میرے نبی دا چہرہ تک دیا جا رہی نے, میری امی عائشہ میرے پیغمبر دی کفیت ویندیا جا رہی نے. آپ فرماندیاں نے نبی پاک قرآن پڑھ دے نماز تہجد دے اندر دوئی نہ رونا شروع کر دیتا ہے. آپ قرآن پڑھ دے پہنے تے قرآن دا اثر اینا ہو گیا ہے, اللہ دے نبی دیا اکھا وچوں آنسو شروع ہو گئے نے. میرے نبی قیام اندر قرآن پڑھ دے روئی جا رہے نے. پھر میرے نبی رکوع اندر چلے گئے نے. امی عائشہ فرما دیا نے میں اپنے نبی نو ویکھیا, میرا نبی رکوع جا کے بھی روئی جا رہا ہے. اوہ ہسنے والے ہو, ایسیاں مجلہ نو مذاق بنانے والو, جنہ مجلسہ وچ بہ کے رو کے رب نو یاد کرنا سی, آج انہاں مجلسہ وچ مذاق شروع ہو گئے نے. رات تنہائی ہے, امی عائشہ فرماندیاں نے میرے پیغمبر
رکوع وچ گئے نے تے روئی جا رہے نے، رکوع تو بعد کھڑے ہوئے تے روئی جا رہے نے، رات نماز پڑھی، اللہ دے نبی قرآن پڑھ دینے تے ہر عطا وچ روندے جا رہے نے، ساری نماز میرے نبی نے روندیا گزار چھڑیے، آپ نماز تو فارغ ہو گئے نے تے اللہ دے پاک پیغمبر انج چٹائی تے لیٹ گئے نے، اپنی سجی کروٹ تے لیٹے ہوئے نے، امی عائشہ فرماندیاں نے میرے نبی لیٹے لیٹے اکھاں وچوں آنسو چل دے پے نے، اے نہ روئے او لوگو او نبی جیڑا دن ویلے لوگاں نو واز توحید دا کردا ہے، او نبی رات اللہ کے رو کے، حالانکہ میرے نبی دی غلطی کوئی نہیں، میرے نبی دا گناہ ہی کوئی نہیں، اللہ نے تے گناہ میرے نبی دے نیڑے بھی نہیں آن دیتا، میرے نبی دا کوئی گناہ غلطی نہیں جے، ان دے باوجود اللہ دے پاک پیغمبر رب کولو اینا ڈرن والے تے اینا رون والے، آقا لیٹے نے روندیا جتھے لیٹے نے سامنے چٹائی تے آنسو پہ جاندے نے، میں صدقے جاوا میں فجر دی نماز دا وقت ہو گیا ہے، ادھر بلال میرے نبی دا مؤذن بلال اللہ دے نبی دے دروازے تے آ جاندا ہے، آدھے نے محبوب فجر دی نماز دا ٹائم ہو گیا ہے، میرے آقا عائشہ دے حجرے وچوں نکلے نے، دروازے تے پہنچے نے، واہ بلال تیری عظمت تے محبت دا کیا کہنا، میرے پیغمبر جدو حجرے تے دروازے تے آئے تے بلال دی نظر میرے محمد دے چہرے تے پہ جاندی ہے، جدو میرے نبی دے چہرے تے حضرت بلال نے نظر ماری تے رات رو کے میرے نبی دی آنکھاں سرخ ہو گئی آنے، رات رو کے میرے ہو گیا ہے تو اڈیاں کھا سجیاں نے، محبوب چہرے دیاں رنگتا بدلیا نے، میرے آقا رک گئے تے اللہ تے نبی فرماتے نے او بلال اج اے رات مینو قرآن دیاں اینا آیتاں نے روا کے رکھ دیتا ہے، کیڑیاں آیتاں نے، اللہ فرماتے نے ان فی خلق السماوات والارض وقت لا فی اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ اے بلال عنایتہ نے میں نو اج ساری رات روا کے رکھ دیتا ہے تے اماں جی عائشہ فرما دیا نے نبی دے صحابیوں ایک رات دا میرے نبی دا واقعہ جے نبی نماز پڑھ دے تے رو جاندے میرے نبی ایک رات نماز تہجد پڑھ رہنے سن میرے دوستا تیرے دل دے قرآن کا اثر ہو جائے ایک رات میرے پیغمبر تہجد دی نماز پڑھ دینے تے اللہ دے پاک پیغمبر ایک آیتی پڑھ دے جا رہنے ان تو عذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ بار بار میرے آقا ایت پڑھ دینے تے روئی جا رہنے امدہ مطلب کیے اللہ تیرے بندے نے امت دا فکر آگیا ہے دل دے اندر او امتیو تسی نہیں جان دیتے نہ جانو میرے نبی نو امت دا کنا فکر ہے نالے قرآن دی ایت پڑھ دینے بار بار پڑھ دینے اللہ تیرے بندے نے انہاں نو معاف کر دیتے تا
بعد بھی تیرے بندے نے اللہ انہاں تے عذاب کرے تے پھر بھی تیرے بندے نے تے نال آندے نے اللہم امتی اللہم امتی اللہم امتی میرے نبی پڑھ دے تے روئی جا رہے نے آسمان تو اللہ فرما دے نے میرے جبریل جلدی جا میرا نبی رو رہا ہے حالانکہ رب نو پتا ہے نبی کیوں رو رہا ہے میرے رب جو علم ہے میرا نبی کیوں آنسو بہا رہے ہیں اللہ فرما دے نے جبریل جلدی جاؤ میرے نبی نو پوچھ کے آؤ کیوں رو رہے ہو جناب جبریل آ جاندے نے آکے آندے نے سونے رب نے میں نو پیجے آئے اللہ پوچھ دے نے تسی کیوں رو رہے ہو کیوں آنسو بہا رہے ہو میرے آقا فرما دے نے او جبریل میں اس واسطے آج میری امت دا میں نو خیال آگے ہے میں اپنی امت دے خیال نہ رو لیا اپنی امت دے فکر نہ رو رہا میرا رب میری امت نہ کی کرے گا اے فکر آیا ہے تے میں رو رہا جبریل پھر واپس چلے جاندے نے اللہ تیرا نبی اپنی امت دی وجہ تو رو رہا ہے اللہ تیرا نبی تیری اپنی امت دے فکر نہ رو رہا ہے اللہ فرماتے نے جبریل واپس جانا میرے نبی نو کہہ سونیا رو نہ چپ کر جا میں تیرا رب قیامت نو تو رونا پہ آئے جیڑی امت واسطے میں تیرا رب قیامت نو تیری امت دے بارے تینو راضی کر دے واگا والا سوفا یوتی کا ربو کا فترضا فرمایا سونیا چپ کر جانا رو میں تیرا رب تیری امت دے بارے قیامت دے دن تینوں راضی کر دے واگا لوگوں پتہ ہی لگے آؤ میرے نبی نماز تہجد اندر اللہ دا قرآن پڑھ دیتے اکھامی چوں آنسو بہ جان دے ایک واقعہ سناوا تے گل مکا دے وا حضرت حذیفہ کو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا بڑا پیارا صحابی ہے ایک رات ایک رکعت دا نقشہ بیان پہ کر دینے میرے تیرے پیغمبر دی رات دی تہجد دی نماز دا ایک رکعت دا نقشہ بیان کر دینے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے رات دا ٹائم ہے اللہ دے نبی نماز نیتی ہوئی ہے میں بھی اپنے پیغمبر دے نال جا کے کھڑا ہو گیا اللہ دے نبی نے قرات شروع کر لی ہے نماز دے اندر قرآن دی تلاوت شروع کر لی ہے حضرت حذیفہ فرماندے نے نبی پاک نے سورہ بقرہ دی تلاوت شروع کر لی ہے میں سوچن لگ پیا میرے دل وچ خیالاں لگ پیا اللہ دے نبی 100 آیت پڑھن گے 100 آیت تو بعد آقا رکوع میں چلے جان گے میں صدقے جاواں میرے آقا تلاوت کر رہے نے آپ پڑھ دے جا رہے نے آقا نے 100 آیت تلاوت کر دیتی ہے حضرت حذیفہ فرماندے نے پر نبی پاک پھر بھی رکوع وچ نہیں گئے آپ نے تلاوت نو اگے جاری کر لے آئے پھر میں سوچیا اللہ دے نبی 200 آیت پڑھ کے پھر رکوع وچ چلے جان گے او میں صدقے جاواں میرے نبی دی نماز کیسی جے لوگو اللہ دے نبی دی عبادت کیسی ہے کنا عبادت نال پیار اللہ دے قرآن دی تلاوت نال محبتہ کنیا نے حضرت حذیفہ فرماندے نے آقا پڑھ دے گئے تلاوت کر دے گئے حتیٰ کہ سورہ بقرہ مکمل آپ نے تلاوت کر لئیے اللہ دے نبی سورہ بقرہ پڑھن تو بعد پھر بھی رکوع اندر نہیں گئے میرے پاک پیغمبر نے سورہ نساء شروع کر لئیے اللہ دے نبی سورہ نساء یہ بھی مکمل تلاوت کر لئیے میرے آقا آجے بھی رکوع اندر نہیں جا رہے میرے پاک پیغمبر نے قرآن دی بڑی سورت سورہ آل عمران شروع کر لئیے سورہ آل عمران مکمل تلاوت کی دیئے اور دوستہ ذرا ایک منٹ سوچتے سینا سورہ بقرہ بھی مکمل پڑھئیے سورہ نساء بھی مکمل تلاوت سورہ آل عمران دی مکمل
मुकम्मल तिलावत और तकरीबन 5.25 सिपारे बन जाते ने 5.25 सिपारे मेरे पाक पैगंबर एक रकात दे अंदर किनियां रकातां विच एक रकात अंदर हाय हाय और लोगों कैसा समा होएगा जदों मेरा नबी रात दियां तारीकियां अंदर अरशा ते रब अपने महबूब नु मुसल्ले ते देखदा होएगा मेरा नबी कुरान पढ़दा होएगा अरशा ते बैठ के रब सुनदा होएगा आहा ओ कैसा समा तू कुरान पढ़े तेरी माँ सुने तू कुरान पढ़े तेरा बाप सुने तू कुरान पढ़े तेरा भाई सुने तू कुरान पढ़े मौलवी कुरान पढ़े कोई मुक्तदी सुने और लोगों कैसा समा जदों रात का पिछला पैर होए मेरा मुहम्मद कुरान पढ़ता होएगा आसमान पहले ते आके मेरा रब सुनता होएगा अल्लाह अल्लाह हजरत हुज़ैफा फरमाते ने एक रकत दे अंदर अल्लाह दे पाक पैगंबर ने एक कुरान दियां बड़ियां बड़ियां 3 सूरतां पढ़ियां ने हुण जवान तेरे दिल विच शायद ख्याल आवे अल्लाह दे नबी कुर्सी ते बैठ के पढ़दे होणगे ना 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 मेरे बरादर ना मेरे नबी कुर्सी ते बैठ के इतनी लंबी तिलावत फरमाइए ना अल्लाह दे नबी जमीन ते बैठ के इतनी लंबी तिलावत फरमाइए ओ मैं सदकी जावा मेरे पाक पैगंबर ना अपने इन्ना दोवां कदमां ते खलो के कुरान पे पढ़दे ने इन्ना दोवां कदमां ते खलो के मेरा नबी इतनी लंबी तिलावत पे करदा है फिर मैं नहीं आंदा नबी दा सहाबी दस रहा है हजरत हुज़ैफा जिन्हें कुरान सुनिया जिन्हें नबी नाल खलो के नमाज पढ़ी है वो फरमाते ने अल्लाह दे नबी तेज तेज भी नहीं पढ़ रहे तेज तेज तिलावत नहीं करते आका रुक रुक के ठहर ठहर के बड़े इत्मीनान दे नाल अल्लाह दे कुरान दी तिलावत करते ने जदों पढ़ते सन पढ़दे अगर कोई रहमत वाली आयत आ जांदी अल्लाह दे नबी रुक जांदे रब कोलों सवाल करदे पढ़दे कोई अजाब वाली कुरान दी आयत आ जांदी आका रुक जांदे रब कोलों अजाबां दी पनाह मंगदे आयो मैं सदके जावा हजरत हुज़ैफा फरमांदे ने जिन्ना लंबा अल्लाह दे नबी दा क़याम सी ओना ही लंबा अल्लाह दे नबी दा रकू सी जिन्ना लंबा क़याम सी ओना ही लंबा सजदा सी जिन्ना लंबा क़याम सी ओना ही लंबा जलसा इस्तराह सी जिन्ना लंबा क़याम सी ओना ही लंबा मेरे नबी दा दूसरा सजदा है एक रकत दा नक्शा सहाबी बयान करता है और लोगों 5.25 सिपारे मेरे पैगंबर एक रकत के अंदर तिलावत फरमाई दिल विच मुहब्बत है कुरान दी दिल विच प्यार है कुरान दा एवें ते सहाबी नहीं तड़फ गया मेरे पाक पैगंबर दे पैरां वल वेखे आए सहाबी ने नबी दे पैरां वल वेखे आए मेरे आका दे पैर खलो खलो के नमाज पढ़ के ना नमाज दे अंदर क़याम अंदर खलो खलो के अल्लाह दे नबी दे पैर सुज गए ने इन्हां पिंजनियां ते वरम आगे आए सहाबी तरफ जांदा है आंदा है अल्लाह दे नबी तुहाडी गलती कोई नहीं तुहाडा गुनाह भी कोई नहीं रब तुहाडे ते राजी है ते सोनिया फिर इन्नी मुशक्कत क्यों उठांदे हो इन्नी मुशक्कत क्यों उठांदे हो मेरे आका ने पता ही जवाब की दिता और नबी दे उम्मतियो मेरे नबी दा जवाब की है आका फरमाते ने अफला अकूना अब्दल शकूरा ओ साथिया मैनू कहन वाले तेरे पैर सुज जाते ने हाँ फिर मैं अपने रब दा शुक्र गुजार बंदा क्यों ना बन जावा जिस रब नबूवत दी गलतियां तो पाक कर देता है मेरे आका ने फरमाया अफला अकूना अब्दल शकूरा
پھر میں اپنے رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا. پتہ لگیا میرا نبی او پیغمبر ہے جیڑا چلدا زمین تے ہے انہاں تے چلن تے تذکرے رب قرآن اندر کردا ہے. کون پیغمبر شانہ والا جنہوں رب آسمان تے بلا کے ستا آسمانہ دی سیر کرائے. اور کیڑا پیغمبر عظمتہ والا جس دی انگلی آسمان دے لوگوں چانول اٹھ جائے رب چان دے دو ٹکڑے کر کے وخا دے. کیڑا پیغمبر عزت والا شان والا مرتبے والا جیڑا پیغمبر اپنا ہاتھ پیالے وچ رکھے میرے محمد دیاں پنجا انگلاں وچوں رب پانی دے 5 چشمے جاری کر دے. اور لوگوں کیڑا پیغمبر ہے کیڑا نبی ہے جس دا چہرہ رب دے اسمان وال اٹھے نبی دا چہرہ اٹھے رب قبلہ تبدیل کر دے. اور کیڑا پیغمبر عظمت والا شان والا جس پیغمبر نے درخت نو اشارہ کیتا درخت زمین پھاڑ کے میرے محمد دے سامنے آ کے کلمہ پڑھ کے چلا جائے. کیڑا پیغمبر عظمت شان والا جس پیغمبر دا کلمہ اور درخت پڑھ جاؤ جس پیغمبر دا کلمہ اللہ دی قسم ہے پتھر بھی پڑھ جاؤ اور تو انسان ہو کے او پیغمبر اگر شکر ادا کر دے اللہ دی عبادت کر کے او پیغمبر رب دا شکر ادا کرے رات نو تہجد پڑھ کے او پیغمبر اپنے مالک دا شکر ادا کرے رات نو قرآن دی تلاوت کر کے اور تو پیغمبر دا امتی ہو کے اس پیغمبر دے نقشہ قدم تے کیوں نہیں چلتا. جلسہ سن لینا کوئی کمال نہیں جلسہ کرا لینا کوئی کمال نہیں. کمال تے تد ہے تو جلسہ سنے تیری زندگی اندر تبدیلی پیدا ہو جائے. بے نماز ہے رب نے عہد کر جا آج تو بعد میں زندگی پر نماز پڑھاں گا. اگر کوئی اللہ دے قرآن دی تلاوت تو غافل ہے آج وعدہ کر جائے میں زندگی بھر اللہ دے قرآن دی تلاوت کرتا رہاں گا. انشاءاللہ جدو تیرا عہد ہو جائے تیری زندگی اندر ایک تبدیلی آ جائے اور تو چلدا زمین تے ہوئے گا تیرا آخری وقت آئے گا رب دی طرفوں پیغام آئے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ کہہ دے گا آ مطمئن ہو جا میرے والا میں رب تیرے تے راضی ہو گیا تو میرے تے راضی ہو کے میرے نیک لوکاں نال اج تو جنت میں داخل ہو جا. حضرات میرے تیرے پیغمبر دی رات عبادت اندر گزر گئی اپنی راتاں تو بھی اللہ دی عبادت اندر گزار. صاحب دل پھر اٹھیا فرماندے نے لکھن دشمن بھی تعریفا لکھن دشمن بھی تعریفا لیاقت اے خجئی ہووے پیغمبر مقتدی ہوول امامت اے خجئی ہووے جڑے کنڈے سٹن راوچ جڑے میرے نبی دی سیرت جڑے کنڈے سٹن راوچ او نام دیاں گٹھ دیاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے او کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاول کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاول خدا آکھے نہ جاگت نہ عبادت اے ہو
جئی ہووے اللہ فرماتے ہیں وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّتْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ ہاں قرآن ایک ہوئی ہے جنہوں آج میں بھی پڑھنا تے تو بھی پڑھ رہا ہے لیکن ساڑھے دلہ تے کوئی اثر نہیں ہو رہا۔ اور لوگوں قرآن ایک ہوئی ہے جنہوں میرا نبی پڑھدا تے چیخا نکل جاندیا۔ قرآن ایک ہوئی کلام ہے جنہوں ابو بکر صدیق پڑھدا میرے صدیق دیا چیخا نکل جاندیا۔ قرآن آج بھی وہ کلام ہے جنہوں میرا عمر پڑھدا تے رو لیا کردا۔ بی بیوں ماں پہنو قرآن تسی بھی پڑھ دیا جے، قرآن امی عائشہ بھی پڑھ دیا، قرآن دی تلاوت کر دیا تے چیخا نکل دیا۔ میری ماں قرآن تسی بھی پڑھ دیا جے، قرآن پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ بھی پڑھ دیا سر، قرآن پڑھ دیا تے اکھاں وچوں آنسو بہ جایا کر دے۔ لوگوں گل اصل اندر ایوے انہاں قرآن پڑھیا تے سمجھ کے پڑھیا، نبی دے صحابہ قرآن پڑھیا انہوں سمجھ کے پڑھیا، نبی دی صحابیات نے قرآن پڑھیا تے سمجھ کے پڑھیا۔ اے ہو نہیں سکتا تو بھی قرآن سمجھ کے پڑھے، قرآن دا ترجمہ جان کے پڑھے، تو ترجمہ جان کے قرآن دا تو پڑھے تیرے دل نو قرآن آج بھی ہلا دے وے۔ قرآن دا ترجمہ جان کے میری ماں میری بہن کدی گھر دی اندر ترجمے والا قرآن کھول کے ترجمہ جان کے قرآن دی تلاوت کر کے مزہ تے دیکھ۔ اور کالج دے نوجوانہ انگریزی دی کتاب پڑھنے انہوں سمجھ کے پڑھنے، انگلش دی کتاب پڑھنے انہوں سمجھ کے پڑھنے۔ میں تینوں خدا تا واسطہ دے کے کہاں گا مسلمان ہے، مسلمان تا بیٹا ہے، محمد تا امتی ہے، کدی رب دے کلام نو ترجمے نال پڑھ کے دیکھ، اللہ دے قرآن نو کدی سمجھ کے پڑھ کے دیکھ۔ تیرا قرآن پڑھنا پڑھتا جائے گا، قرآن تیرے دل نو ہلا دے گا، تو قرآن پڑھے گا۔ اور رب دا قرآن کہہ رہی ہے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ انما المؤمنون الذین اللہ فرماندے نے ایمان والے اونے اذا ذکر اللہ اذا ذکر اللہ وجلت قلوبہم، جدو اونا دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے وجلت قلوبہم تے اونا دے دل ڈر جاندے نے، اونا دے دل کب جاندے نے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ فرمایا ایمان والے تے اونے جدو اللہ دے قرآن دی تلاوت کر دینے، اللہ دے قرآن نو پڑھ دینے تے سن دینے، اللہ دا قرآن جو جو سن دینے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندہ ہے۔ پھر میرے بھائی آج جی ذرا منظر بنا، آج ازما کے دیکھ لے، قرآن ترجمے نال پڑھ کے دیکھ لے، جدو قرآن نو جان کے پڑھے گا قرآن تیرے جسم نو ہلا دے گا، قرآن نو جان کے پڑھے گا تے تیرے جسم دے رونگٹے کھڑے ہو جان گے۔ ہاں قرآن پڑھ آجی جا کے کیواں سپارہ کھول لے اپنی زبان تو، قرآن دے الفاظ پڑھ چوتھا سپارہ کھول لے اپنی زبان تو، قرآن دی تلاوت شروع کر لے۔ کل نفس ذائقۃ الموت، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ جدو ان
دا ترجمہ جانے گا کہ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ اور مجمع اندر بہن والے میرے ویر میرے بزرگ، میری ماں میری بہن میری بیٹی، ایمان نال ذرا دل نال سوچ کے جواب دینا، اے بندہ قرآن دی آیت پڑھدا ہے، ان کیڑا گھر ایسا ہے، کیڑا قبیلہ ایسا ہے، کیڑا خاندان ایسا ہے جس خاندان وچوں کوئی جنازہ نہ اٹھیا ہوئے، کسے بیٹے دا باپ دا جنازہ اٹھے آئے، کسے ماں دے پتر دا جنازہ اٹھے آئے، کسے بیٹے دی ماں دا جنازہ اٹھے آئے، کسے باپ دے گبرو جوان پتر دا جنازہ اٹھے آئے، کسے بہن دے ویر دا جنازہ نکلے آئے، کسے ویر دی بہن دا جنازہ نکلے آئے۔ جدو قرآن دی آیت پڑھدا ہے موت سامنے آ جاندی ہے، قرآن دی آیت پڑھدا ہے ان دا ترجمہ جاندا ہے، موت دا نقشہ سامنے آ جاندا ہے۔ ایک کیویں ہو سکدا ہے اے قرآن پڑھے تے اندی آنکھاں وچوں آنسو نہ نکل جا، انہیں قرآن پڑھیا اذا زلزلت الارض زلزالہا، اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا القاریۃ ما القاریۃ القاریۃ ما القاریۃ وما ادراک ما القاریۃ یوم یکون الناس کالفراش المبثوث۔ انہیں قرآن پڑھیا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید۔ یا ایھا الناس اتقوا ربکم، اور لوگوں اپنے رب کو لو ڈر جاؤ، اپنے اللہ کو لو ڈر جاؤ۔ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، تے قیامت دا زلزلہ بہت ہی بڑا زلزلہ ہے۔ اللہ کنا بڑا قیامت دا زلزلہ ہے، فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت۔ قیامت دا زلزلہ اتنا بڑا زلزلہ ہے، اس دن تے دودھ پلان والیا ماوا اپنے دودھ پیندے بچیاں نو ہی بھول جاڑ گیا۔ ہائے کتنا بڑا زلزلہ قیامت دا، دودھ پلان والی ماوا اپنے دودھ پیندے بچیاں نو بھول جاڑ گیا۔ اللہ کتنا بڑا زلزلہ ہے، فرمایا اتنا بڑا قیامت دا زلزلہ ہوئے گا کہ حاملہ دے حمل بھی گر جان گے، آپس دے اندر لوگ پھر دے ہونگے۔ ایمان نال میں نو دسو جدو بندہ قرآن دیاں آیتاں پڑھ دائے ان دے سامنے موت دا منظر آ جاندہ ہے، قرآن دیاں آیتاں پڑھ دائے الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ جدو قبر دا ذکر آندہ ہے، قبر دی ہنیر کوٹڑی دا ذکر آندہ ہے، او ان دے جسم دے لوگوں روم تے کھڑے ہو جاندے نے تے ایک قرآن پڑھ دے ان دیاں کتوں آنسو بہ جاندے نے۔ تائیں تے رب نے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اے میرے محبوب پیغمبر، رات نو نماز تہجد اندر قرآن دی تلاوت کر لیا کر،
کر اے تیرے واسطے اضافی ہوئے گا تے میں تیرا رب قیامت نو تینوں مقام محمود عطا کر دیواں گا۔ اس واسطے میرے بھائیو جلسہ سنن دا، جلسہ سنان دا، جلسہ کران دا اے فائدہ اصل اندر ہے کہ ساری زندگی دے اندر تبدیلی پیدا ہو جائے، اسی اپنی زندگی اندر انقلاب پیدا کر لئیے۔ اگر کوئی آج تو پہلے بے نماز ہے اپنے مالک نال وعدہ کر لے کہ اللہ جو زندگی گزر گئی آج تو بعد میں کوئی زندگی دی نماز نہیں چھڑا گا، اور نماز پڑھنے والے مالک نال عہد کر جا میں انشاءاللہ اپنے محبوب دی سنت دے عمل کردہ رات نو نماز تہجد ادا کر جاواں گا۔ انشاءاللہ جدو اسی اللہ دی عبادت کرنے والے بن جاواں گے، پیغمبر دی سنت نو اپنان والے بن جاواں گے، میرے پیغمبر دی سیرت سن کے آپ دی سیرت دے عمل کرنے والے بنا گے، انشاءاللہ میرا مالک ساڈے تے راضی ہوئے گا، اور قیامت دے دل اس سونے پیغمبر دے ہاتھ وچوں اللہ حوض کوثر دے جام نصیب فرما دے گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب الميزان۔ اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره۔ اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين، يا شافي الامراض اشف مرضانا ومرض المسلمين، اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما۔ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان ولا تجعل في قلوبنا غلا للذين امنوا ربنا انك رؤوف رحيم۔ رب هب لي من الصالحين، رب هب لي من الصالحين۔ یا میرے اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں بیمار نے عرش والے آؤ سب بیماراں نو شفاواں عطا فرماؤ۔ اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں جس بیماری اندر بھی مبتلا نے اللہ بیمار گھراں وچ پے نے ہسپتالاں وچ پے زندگی گزار دے نے، شاہ سب بیماراں نو شفاواں عطا فرما۔ یا اللہ دکھیاں دے دکھ درد دور فرما، یا اللہ ساڈے دکھی بزرگاں دے دکھ دور فرما۔ اللہ گھراں وچ ساڈیاں ماواں بیٹیاں دکھی نے، اللہ انہاں دکھیاں دے دکھ درد دور فرما۔ یا اللہ اسی ازمائشاں جو کہ نہیں، اللہ اسی امتحاناں جو کہ نہیں، اللہ سانو دنیا آخرت دے امتحاناں وچ محفوظ فرما۔ اللہ انہاں امتحاناں وچ کامیابی فرما۔ یا میرے اللہ کئی بے اولاد نے، اللہ جوڑے بن کے تے اولاد دے چہرے نہیں ویکھے، عرش والا انہاں نوں نرینہ اولاد نصیب فرما۔ یا میرے اللہ جنہاں کو اولاد نہیں اللہ انہاں نرینہ اولاد عطا فرما۔ یا میرے تیرے کو اولاد دے خزانے نے، اللہ جنہاں کوٹھیاں دے اندر اللہ کوٹھیاں ہیں بنگلے ہیں، اللہ گڈیاں کاراں تے ہیں، پر انہاں گڈیاں کاراں دے اندر چہل پہل کرن والے بچیاں والے پھل نظر نہیں آ رہے۔ اللہ او جوڑے گڈیاں نو کرن تے کی کرن، اللہ انہاں بنگلیاں کوٹھیاں نو کی کرن جنہاں بنگلیاں وچوں پتراں دے پھلاں دی خوشبو نہ آوے۔ اللہ انہاں کوٹھیاں نو ماواں کی کرن جنہاں کوٹھیاں وچوں چمیلی بچیاں دیاں پھلاں دی خوشبو نہ آوے۔ اللہ
اللہ تیرے خزانے اندر کمی کوئی نہیں. اللہ دی رات ویلا ہو گیا ہے میرے ربا جنہ میریاں پینا دیاں بیٹیاں دیاں گودیاں خالی نے عرشہ والیا انہاں نو اکھاں دی اولاد ٹھنڈک نصیب کر دے. اللہ تو عرشہ تے بیٹھا جانا ہے کہ گھر ایسے بچیاں نو لوگ طلاق دے دے نے بچیاں نو طلاق دے کہ ماپیاں دے گھر توڑ دے نے کہ تیرے وچوں بچہ ہی نہیں اولاد ہی نہیں تے میں تینوں کر رکھ کے کی کرنا ہے. عرشہ والے ربا اولاد اس عورت اس بچی دے اندر تے کوئی نہیں. اللہ اولادا تے تو دینیاں نے اے دکھی بیٹی جدو اپنے ماپے دے کر جاندی ہے اللہ پھر تو جان لے اس بچی دے ماں باپ دا کی حال ہو جاندہ ہے. اللہ جیڑیاں میریاں پہنا میرے ویر جیڑے اولاد تو محروم نے اللہ انہوں نرینہ اولاد عطا فرما. اللہ اولادا والے دیاں اولادا نو نیک بنا. اللہ اولادا والے دیاں اولادا نو نمازی بنا. یا اللہ سانو ساڑیاں اولادا نو ایمان دی دولت نصیب فرما. اللہ ساڑا سب دا خاتمہ ایمان تے فرما. اللہ جڑے ساڑے بزرگ پینا پائی مسلمان مواحد فوت ہو گئے نے عرشہ والے سب دی مغفرت فرما. اللہ سب دی بخشش فرما. اللہ تیری رضا واسطے بیٹھے نے مرد نے عورتاں نے اللہ انہ دا آنا قبول فرما. اللہ انہ دا بیٹھنا قبول فرما. یا میرے اللہ سی بڑے پاپی تے گناہگارا اللہ تو بخشنا رہے سانو پاپیاں نو معاف فرما. اللہ ساڑے گناہ نہ ویک اپنی رحمت والوے. اللہ ساڑیاں غلطیاں نہ ویک اپنی غفور الرحیمی والوے. اللہ ساڑے تے دل دلیر ہو گئے تیری رحمت نو ویک اللہ تو تے آپیان ہے میرا بندہ میرے اگے ہاتھ بننے میں نو شرم آ جاندی ہے. اللہ تیرے بندے تیریاں بندیاں ادھی رات ویلے تیرے مانگت بن کے اللہ تیرے فقیر بن کے اپنے اپنے گناہاں نو یاد کر کے اپنی غلطیاں نو یاد کر کے اللہ تیرے اگے ہاتھ بن کے بہ گئے نے. اللہ تینو راضی کرنے واسطے آئے نے. اللہ تو ساڑے دے راضی ہو جا. یا اللہ سانو قبر دے عذابہ تو ڈر لگ دے اللہ محفوظ فرما لے. اللہ میدان محشر دی تپش تو ڈر لگ دے اللہ اپنی عرش دا سایہ نصیب کر دے. یا اللہ سانو قیامت دے دن ساڑے سونے پیغمبر دے ہاتھ وچو حوض کوثر دے جام نصیب فرما دے. یا میرے اللہ جنہ جدائے عظیم الشان پروگرام کروایا ہے اللہ انہاں سارے دوستہ بزرگاں دیاں محنتاں قبول فرما لے. اللہ انہاں دیاں کوششاں دین واسطے قبول فرما لے. اللہ انہاں ساتھیاں دیاں محنتاں کوششاں اپنے دربار اندر قبول فرما لے. یا اللہ جو سنے سنایا ہے اللہ عمل دی توفیق فرما دے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآلہ